أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا اونچی عظمت ہے میاں شادی جیڑی ہر مومن دی ماں دسے او سورہ نور دی جد وی تلاوت ہووے ماں عائشہ دی روشن صداقت ہووے او تیرا کاری ہر ہر واز اندر ماں عائشہ دی کردہ مداد سے ہے یا لکا یا محمد صلی اللہ علیہ وسلم پیغام آیا ماں عائشہ تے رب دا سلام آیا
تطہیر دی چادر دی جگمگ ہوئی روشن پوری فضا دسے اور جدا پاک دوپٹا بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت اس دوپٹے دی جد چھاں تھل شیر خدا دسے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے درود و سلام امام کل کائنات امام اعظم مرشد اعظم ساری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو عزیز ساتھیو اللہ مالک دا بے حد و حساب شکر ہے کہ جس خالق نے سانو نماز جمعہ واسطے اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی دعا ہے کہ جتنے دوست بزرگ آئے نے یا آ رہے نے اللہ سبنا دا آنا اپنی بارگاہ چ منظور فرمائے دوستو بزرگو عزیز ساتھیو جیڑیاں میں قرآن پاک دی ایک آیت مبارکہ تھوڑے سامنے تلاوت کی تھی اس دے اندر مومنہ دیاں ماواں دا تذکرہ اللہ پاک نے کیتا ہے تو میں آج کوشش کراں گا کہ مومنہ دی ماں تواڈی تے میری روحانی ماں صدیق دی بیٹی صدیقہ طیبہ طاہرہ منورہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دا تذکرہ کرنا چاہنا بلا تمہید وقت دی قلت دی وجہ تو بات میں شروع کرنا کہ نبی علیہ السلام دا وجود اس کائنات دے اندر ایک رب دا بہت بڑا انعام ہے اور آپ دا ہر امتی کلمہ پڑھنے والا بحثیت مسلمان وہ ایمان رکھتا ہے کہ نبی علیہ السلام خود اعلیٰ بہتر اور برتر نے جدی نسبت آمنہ دلال دے نال جڑ گئی اللہ نے انہوں بھی اعلیٰ بنا دیتا ہے اور کئی درجے کئی فضیلتاں اور کئی مقام نے کچھ او لوگ جنہاں نے نبی علیہ السلام دے نال زندگی گزاری آپ دے پیچھے نمازاں پڑھیاں آپ دے نال سفر کیتے اور اللہ نے انہاں نو دنیا تے جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے اس تو اگے ذرا پڑھو آپ دا ساتھ نبھان والے اور آپ دا ساتھ نبھان والیاں ایسیاں ہستیاں بھی موجود نے کہ جنہاں نے اس تو بھی زیادہ آپ دا قرب حاصل کیتا ہے جنہاں نو نبی دا ساتھ نصیب ہویا ہے اور انہاں نو ازواج النبی دے نام تو یاد کیتا جاندہ ہے کہ وہ آپ دے بستر دیاں زینت بنیاں اور سب واسطے عزت والیاں بزرگی والیاں نے لیکن اینا ماواں دے وچوں ایک ایسی ہستی ہے جنہاں نو سیدہ عائشہ دے نام تو یاد کیتا جاندہ ہے اور اینا نو نبی علیہ السلام دی صحبت دے اندر طویل زندگی گزارن دا موقع اللہ نے نصیب فرمایا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی بیٹی ہے ام رومان جنہ دا نام زینب ہے ام رومان کنیت ہے انہاں دے دل دا ٹکڑا ہے اور
میرے بھائیو، ایک کون ماں عائشہ نے نبی علیہ السلام دی جیڑیاں ازواج بنیاں نے، آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرمانا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے سونیا اینا دنیا والیاں اعلان فرما دیو۔ یا اللہ کیڑا اعلان؟ اللہ پاک فرماندے نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ اللہ پاک فرماندے نے سونیا اے ایتاں اللہ پاک نے کدوں نازل فرمائیاں نے، اے ایتاں اللہ نے اودوں نازل فرمائیاں جدوں دشمنان اسلام نے، اسلام دیاں دشمناں نے میری تے تواڈی ماں عائشہ دی قدر گھٹان دیاں کوششاں کیتیاں، عزت دے اندر گھاٹا پان دیاں کوششاں کیتیاں، پر میرے بھائی جنہ دی عظمت تے شان عرشاں والا رب بیان کرے او دیاں قدراں کون گھٹا سکدا ہے؟ جدے نال میرا اللہ ہووے او دی شان دے اندر کون گھاٹے پا سکدا ہے؟ او دی عظمت دا کون مقابلہ کر سکدا ہے؟ جدے نال میرا رب ہووے اللہ اکبر اللہ، کون عائشہ صدیق دی بیٹی صدیقہ عائشہ، ام رومان دی بیٹی او دے دل دا ٹکڑا عائشہ، نبوت دے چوتھے سال دے اندر میرے نبی نبوت دا اعلان کیتے ہیں، 4 سال گزارے نے، 9 شوال نو مکے دی سرزمین تے ماں عائشہ پیدا ہوئیاں نے اور فرمایا کر دیاں نے لوگوں میں اونا خوش نصیباں وچوں ہاں جنہ دے کناں نے شرک دی آواز ہی نہیں سنی۔ کیوں؟ شرک دی آواز سنی نہیں، ماں بھی صحابیہ، باپ بھی صحابی، اور بھائی عبد الرحمن بھی صحابی تے دادا ابو قحافہ بھی صحابی۔ اللہ اکھاں کھولیاں تو ہی دے اندر ایمان والیاں دے اندر کیڑی خوش نصیبی والی بات ہے۔ اللہ اکبر اللہ، غور کرنا، اما عائشہ دا نکاح ہویا میرے مصطفیٰ دے نال، حضرت خدیجہ دی وفات ہوئی ہے، نبوت دے 10ویں سال رمضان دا مہینہ ہے، اما خدیجہ دنیا تو چلیاں گئیاں، میرے مصطفیٰ گھر دے کام کاج آپ بھی کر لیا کر دے، کپڑے دھوندے برتن صاف کر لیندے، تے ایک دن اما خولا آئیاں ویکھیا میرے نبی گھر دے کام کر رہے ہیں، بڑا ترس کھادا تے کہندیاں نے سونیا محبوبہ میں تواڈے واسطے 2 رشتے ویکھ کے آئیاں تے جویں تواڈیاں مرضیاں نے اوویں کر لو۔ آپ فرماندے نے خولا کیڑے 2 رشتے؟ کہندیاں نے سونیا ایک تے سودا بنت زمام رضی اللہ تعالی عنہا بیوہ ہوئی ہے، اودا خامد فوت ہو گیا، ایک صدیق دی بیٹی صدیقہ کنواری لڑکی ہے عائشہ رضی اللہ تعالی عنہا، میرے نبی فرماندے نے بیٹیاں جے چھوٹیاں ہی نے، اما زینب دیاں تے شادیاں کر دتیاں، اما زینب دیاں تے شادیاں ہون والیاں نے، ابو العاص دے نال او دا رشتہ اما خدیجہ اپنی بیٹی دا آپ کر کے چلیاں گئیاں، تے میرے نبی نے سودا بنت زما دے نال نکاح کر لیا، تے اما عائشہ دے نال بھی میرے نبی نے نکاح کیتا، رخصتی مدینے جا کے کر لینا۔ میرے نبی جدوں رخصتی کردے نے اما خدیجہ دے نال میرے نبی ویکھدے نے، بخاری چ لکھیا ہے جگاں دے پیر فرماندے نے عائشہ
مینو تیری تصویر 3 مرتبہ جبریل ریشمی رومال دے اندر لپیٹ کے لیا کے وکھایا کردے سی تے نال ایسا جبریل مینو کہندے سن سونیاں اے تواڈی دنیا دی وی بیوی ہے تے جنت دی وی بیوی ہے اے دنیا دی وی بیوی ہے جنت دی وی بیوی ہے آپ فرماندے نے ایسا تیری 3 مرتبہ جبریل تصویر لے کے آئے نے تے مینوں وکھایا کردے سی نام اللہ اکبر اللہ کون ایسا ایڈیاں عظمت والیاں ماں ایسا نے کہ جڑے گھر دے اندر رہندیاں نے نبی پاک فرماندے نے اوے لوگو سن لو میرے گھر تو لے کے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے گھر تو لے کے حالانکہ ایک وقت دے اندر میرے نبی دے گھر دے اندر 9 بیویاں نے لیکن اونا بیویاں دے گھرانوں نبی پاک نے اپنا گھر نہیں آکیا تے جدوں میری تیری ماں شادیاں باریاں آئیاں نے آپ فرماندے نے میرے گھر تو لے کے اے نہیں فرمایا ایسا دے گھر تو بلکہ فرمایا میرے گھر تو لے کے مسجد نبوی دے ممبر تک ممبر ہی میرے ممبر تک آج جنی جگہ جنت دیاں باغاں وچوں باغ آج جنت دا ٹکڑا مینوں تے میں لگدا ماں آٹا بھی گن دیاں نے تے جنت چ بیٹھ کے گن دیاں کھانا تیار کر دیاں نے تے جنت چ بیٹھ کے تیار کر دیاں نے اتنیاں عظمت والیاں اور اتنیاں شانہ والیاں اور جیڑا ماں نو برا کہندا ہے او قیامت والے دن بدلہ دے گا تے ساڈا کام ہے ماں دی عزت کرنا احترام کرنا اور شان بیان کرنا اے ساڈے ایمان دا حصہ ہے اے ماں کون ہے آؤ ذرا اللہ دے قرآن تو پوچھ لئیے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی میرے دوستوں اللہ نے اپنے محبوب تے قرآن نازل فرمایا اللہ پاک فرماندے نے سونے اعلان کر دیو النبیو النبیو اولا بالمومنین وازواجو امہاتہم اللہ پاک فرماندے سونیاں اینا دنیا والیاں کہہ دیو اعلان کر دیو کہ نبی توانو اپنی جان تو بھی زیادہ عزیز ہونا چاہیے اپنی جان تو بھی زیادہ پیارا ہونا چاہیے اگے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ تے جیڑیاں نبی دیاں بیویوں نے او مومنہ دیاں ماواں نے تیری میری حقیقی ماں دا تعارف چاچا کراندا ہے بھائی کراندا ہے بہن کراندی ہے امی میرے ویرے نو بھوک لگ گئی ہے امی اے میرا ویرا مینو پھڑا دے ماں تعارف کراندی ہے پیو تعارف کراندا پترا تیری امی ہوں بھرا کہندے نے ویرا اپنی امی ہے لیکن صدقے جاواں جیڑی مومنہ دیاں ماواں نے انہاں دا تعارف رب نے اپنے قرآن دے اندر کروا چھڈیا النبیو اولا بالمومنین من انفسہم وازواجو امہاتہم اے دنیا کائنات دے لوگو نبی دیاں بیویاں مومنہ دیاں ماں نے تے جیڑا نبی دیاں بیویاں نو اپنی ماں نہیں ماندا قرآن نو مومن ہی نہیں ماندا کون ایسا بالغ ہون دے بعد ماں نے جوانی چڑھن دے بعد پہلا چہرہ ویکھیا ہے آمنہ دلال دا ویکھیا ہے بخاری دی روایت ہے میرے دوستوں میرے بزرگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں عائشہ نال بڑا پیار کردے سی
بیویاں نال پیار کرنا چاہیے، محبت کرنی چاہیے، اینا پیار کر دے۔ ایک دن میرے نبی اپنی بیوی ایسا نو کہندے نے، اے میری بیوی آنا دراج میرے نال دوڑی لگا لے۔ دوڑ لگانی تو کہندے نے سونے لگا لو۔ دوڑ لگائی نا تے نبی پاک پیچھے رہ گئے تے اما عائشہ اگے لنگ گئی۔ ایک موقع پھر بنیا، سفر کردیاں آپ فرماتے ہیں عائشہ ذرا اج دوڑ لا کھاں تے کہندے ہیں سونا لا لو تے ماں جی پیچھے رہ گئی، آقا اگے نکل گئے۔ آپ فرماتے ہیں عائشہ پچھلا بدلہ لتھا ہی، پچھلا صاحب برابر ہو گیا۔ معلوم ہوتا ہے بندہ اپنی بیوی نال محبت نال کھیڑ سکتا ہے، پیار کر سکتا ہے، پر اتنے سات بگانیاں نے بڑی چنگی لگتی، بڑی پیاری لگتی، تے گھر حیا والی عزت والی وہ چنگی نہیں لگتی۔ حرام مچھی لگیا ہے نا، وہ حرام لگ جائے پھر حلال چنگا نہیں لگتا۔ دعا کرو اللہ حلال کھان دی توفیق عطا فرمائے۔ اللہ غور کرنا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اما عائشہ دے کول بیٹھے نے تے بیٹھیاں انج پسینہ پشانی تے موتی بن بن کے ڈگدا پیا ہے، وہی دے اثار نمودار ہوئے نے تے انج کر کے اما جی فرماندیاں نے میں کول موجود ہاں تے میرے نبی وہی ختم ہوئی، پسینہ صاف کیتا تے آپ فرماندے نے یا عائشہ کہہ چھڑو، ستے ستے کہہ چھڑو، آپ فرماندے نے یا عائشہ ھذا جبریل۔ جدوں میرے نبی اپنی بیوی اما عائشہ نو پیار نال بلاندے، عائش کر کے بلایا کردے، آپ فرماندے یا عائشہ ھذا جبریل یقرئ کس سلام۔ عائشہ میرے کولے انہیں جبریل آئے نے تے آ کے کہندے نے سونیا آ تواڈی بیوی عائشہ ہے تواڈے کولے موجود ہے تے مینوں عرشاں تو رب نے بھیجیا ہے۔ سونیا محبوبہ جیڑی تواڈی بیوی عائشہ ہے میں رب نو بڑی پیاری لگدی ہے۔ اللہ پاک فرماندے نے جبریل جا میرے محبوب کولے چلا جا تے میری بندی دا سلام، میری بندی دے کولے میرا سلام لے کے چلا جا تے سونیا انہاں نوں جا کے کہہ دے تواڈی بیوی عائشہ نو عرشاں والا رب سلام بھیجدا ہے۔ تے جبریل آندے نے سونیا رب نے تے سلام بھیجیا ہی بھیجیا ہے، میری طرفوں بھی اپنی بیوی عائشہ نو کہہ دو کہ جبریل بھی سلام کہہ رہا ہے۔ ایڈی عظمت والی ماں عائشہ عرشاں والا رب بھی سلام بھیج رہا ہے تے جبریل بھی سلام کہہ رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ لوگوں میں دساں کون ایسا مسلمانہ دے حالات بہتر ہو گئے نے، جنگاں لڑ لڑ کے مال غنیمت بھی آ گیا تے نبی پاک نے انصار دیاں عورتوں نو مال غنیمت دیتا ہے، سونا چاندی بھی دے دیتا ہے۔ اللہ اللہ فتوحات دے نتیجے دے اندر انصار دیاں تے مہاجراں دیاں عورتاں مالدار ہو جاندیاں نے۔ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی انج کر کے گھر تشریف لے آئے تے ساریاں نبی دیاں بیویاں جڑ کے بیٹھیاں نے تے ساریاں جڑ کے کہن لگیاں سونیا محبوبہ اسی تواڈے نال ایک مطالبہ کرنا چاہنیاں واں، ایک مطالبہ لے کے بیٹھیاں واں۔ آپ فرماندے نے کیڑا مطالبہ؟ کہندیاں نے سونیا انصار دیاں مہاجرہ دیاں عورتاں نو تسی مال دے دیتا ہے، سونا چاندی دے دیتا ہے تے اسی تواڈیاں نبی دیاں بیویاں ساڈا بھی جی کردا ہے اسی سونا پائیے چاندی پائیے، سانو ہی تھوڑا جنہ مال دے چھڈیو۔ تے میرے نبی غصے اندر آ جاندے نے، آپ فرماندے نے نبی دا گھر ہوے تے مال دے مطالبے انہاں دناں دے اندر میرے
میرے نبی سواری تو ڈگے تے چوٹ بھی لگی سی، لات مبارک زخمی سی تے میرے نبی غصے دی حالت ناراض ہو گئے۔ آپ فرماندے نے میری بیویو سن لو، 1 مہینہ اور میں گھر نہیں آواں گا۔ ناراض ہو گئے، اپنے بالا خانے تے چلے جاندے نے، اللہ اللہ کردے نے۔ میرے نبی اپنی بیویاں دے کولے آیا ہی نہیں کردے۔ صحابہ بڑے پریشان نے، صدیق پریشان ہے، میرا فاروق پریشان ہے، پتہ نہیں نبی اپنی ساریاں بیویاں طلاق دے چکے نے۔ عمر کہندے نے سونیا کتے اپنی بیویاں طلاق تے نہیں دے دیتی۔ آپ فرماندے نے نہیں نہیں عمر اجے میں طلاق نہیں دیتی۔ 1 مہینہ پورا ہویا، اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما دیتا۔ قرآن نازل فرمایا، اللہ پاک فرماندے نے یا ایھا النبیو، 1 مہینے دے بعد میرے نبی بالا خانے تو اترے تے قرآن دیاں اے آیتاں لے کے اترے، یا ایھا النبیو کل ازواج کا ان کنتن تردن الحیات الدنیا وزینتا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اللہ نے سونیا اپنی بیویاں نو کہہ دیو اگر تسی مال لینا چاہدیاں جے، سونا لینا چاہدیاں جے تے پھر سونا لیندیاں جاؤ، مال لیندیاں جان تے اپنے اپنے گھر چلیاں جان۔ انہاں نو طلاقاں دے کے تے گھر بھیج دیو۔ تے میرے نبی پیغام لے کے گھر آئے تے مہینے دے بعد سب تو پہلے گھر آئے نے تے میری تیری ماں عائشہ دے گھر آئے نے۔ پہلے کر صحابہ نو نہیں پتا، صحابہ نو پتا ہے نبی پاک نا اما عائشہ نال بڑا پیار کردے نے۔ یہ دا مطلب یہ نہیں کہ آپ دوسریاں بیویاں نال بے انصافی کردے نے، آپ انصاف کیتا کردے سی تے نال کہندے سی یا اللہ میں تے اپنے والوں انصاف کرنا پر دلاں تے قبضے تیرے ہی نے، دلاں تے قبضے تیرے ہی نے۔ صحابہ نے دیکھنے جب نبی پاک اما عائشہ دے اجرے چاہتے ہیں تے صحابہ بھی تحفے بھیجنے، طائف بھیجنے تے دوسریاں بیویاں نے اعتراض کرنا بھی سونے صحابہ نو کہہ دیو بھی جدوں عائشہ دے اجرے چاہتے ادو ہی تحفے گھل دے اگے پیچھے بھی بھیج دو۔ آپ فرماندے نے عائشہ وہ اپنی محبت اظہار کرتے ہیں، انہوں کی خوشی ہے، مینوں کہدا لوڑ اعتراض کرن دی، میں کیوں اعتراض کرا تے تسی کیوں اعتراض کردیاں جے؟ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی اما عائشہ دے گھر آئے، ایک پیغام لے کے آئے۔ آپ فرماندے نے عائشہ میں ایک پیغام لے کے آیا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ عائشہ میں پیغام لے کے آیا ہاں تے اما عائشہ فرماندیاں نے سونیا اے پیغام دین تو پہلے میری ایک گل دا جواب دیا جے، تساں تے قسم پائی سی کہ میں 1 مہینہ گھر نہیں آواں گا، اجے تے 29 دن ہوئے نے تے تسی پہلے ہی آ گئے جے۔ آپ فرماندے نے عائشہ عربی مہینہ کدے کدے 29 دنوں دا بھی ہو جاندا ہے۔ عربی مہینہ سیرت نگارہ والے لکھ دینے او مہینہ عربی سی تو 29 دا ہی ہو گیا، او مہینہ ہی 29 دا ہو گیا۔ آپ فرماندے نے عربی مہینہ کدے کدے 29 دنوں دا بھی ہو جاندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی میگزین کوئی نہیں، اخبار کوئی نہیں، ریڈیو تے ٹی وی تے LCDیاں تے کیبلاں تے تاریخ کوئی نہیں آندی۔ پتہ لگیا میری تے تواڈی ماں نے 29 دن انگلاں دیاں پوریاں تے گن کے گزارے نے، انگلاں دیاں پوریاں تے گن کے گزارے نے۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے ایسا جلدی نہ کریں، ہن میں جڑا پیغام لے کے آیا پیغام سنن تو بعد کالی نہ کریں،
جلدی نہ کری، جواب دین تو پہلے اپنے باپ نال مشورہ کر لویں، اپنی ماں نال مشورہ کر لویں۔ اللہ اکبر۔ اللہ آقا فرماتے ہیں ایسا اللہ نے پیغام دیتا ہے وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اگر تسی نبی چاہدیاں جے آخرت نو اللہ اور دا رسول دا پیار چاہدیاں جے، نبی دا ساتھ چاہدیاں جے، جنت لینا چاہدیاں جے، پھر مال دا مطالبہ نہیں کرنا، انجیر فاقیاں دے اندر ہی زندگی گزارنی ہوئے گی، غریبیاں دے اندر ہی زندگی گزارنی ہوئے گی۔ اگر مال لینا جے، سونا چاندی لینا جے، پھر مال لیندیاں جاؤ تے میں محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں طلاقاں لے کے اپنے اپنے پیکیوں تے چلیاں جاؤ تے اماں ایسا فرمادیاں نے سونیا محبوبہ تواڈے خوندیاں میں باپ دے دروازے تے جاواں، تواڈے خوندیاں میں ماں دے دروازے تے جاواں، اے محبوبہ میں کائنات دیاں دولتاں تواڈے جوتیاں تو قربان کر دیواں گی، کائنات دیاں دولتاں تواڈی جُتی دی خاک تو قربان کر دیواں گی۔ سونیا باپ نو چھڈ سکنی ہاں، ماں نو چھڈ سکنی ہاں تے تواڈا دروازہ نہیں چھڈ سکدی، جویں تواڈا آرڈر آئے گا میں اوویں ہی کراں گی۔ آؤ لوگو منڈی مدرسہ دے رہن والےو، ایہوئی ساڈی دعوت ہے، ایہوئی ساڈا پیغام ہے، کائنات چھٹ دی ہے چھٹ جائے، جگ چھٹدا ہے چھٹ جائے، جگ دا امام نہ چھٹے، ساری کائنات چھڈ دیو، آمنہ دے لال نہ چھڈو۔ اوے لوگو اس ابو بکر مسجد دے اندر آؤ تے حنفی تے دیوبندی دی ونڈ نہ کریا کر، تعصب دی پٹی اتار کر کے آیا کر، اپنا ذہن صاف کر کے آیا کر، قرآن دی محبت لے کے آیا کر، نبی دا فرمان سن کے عمل کرن دا شوق لے کے آیا کر، ایویں ونڈا نہ کریا کر۔ اوے ساڈی دعوت ساڈے کولوں حدیثاں سنو، رب کبریات دی قسمیں میں ممبر تے باوضو اے بیان کرنا چاہنا اپنا عقیدہ، اسی رفع یدین دیاں حدیثاں بیان کریے، محدثین نے رفع یدین تے کتاباں لکھیاں نے، امام بخاری نے رفع یدین تے باب بننے نے، نبی پاک نے ایک رکعت بھی رفع یدین بغیر نہیں پڑھی۔ میں باوضو اس بات دا اعلان کرنا وا اسی رفع یدین اس واسطے کیتا ہے کہ آمنہ دے لال کر دے میں اگر کوئی ثابت کر دے میں رب کبریات دی قسمیں اپنا عقیدہ چھڑ دیواں گا، مسلک چھڑ دیواں گا، ساری زندگی دی نوکری کرن واسطے تیار۔ کوئی ثابت کرے میں منہ منگیا انعام دیواں گا، لیکن کئی ساڈے بھرا بھلیکے چاہندے نے نہیں جی نبی پاک نے رفع دین دی اجازت دیتی سی تے بعد وچ منع کر دیتا سی، میں آنا مینوں منع بخا دے میں اپنے آپ نو خاک بنا دیواں گا، او دا خاتم بن جاواں گا، رب کبریات دی قسمیں مر جاواں گا، کٹ جاواں گا، میں نبی دی حدیث نال غداری نہیں کراں گا۔ کیونکہ کرو گے اسی غداری کرن والے نہیں، اور ٹڈوں گل کر رہے ہیں، سینے تے ہاتھ مار کے کر رہے ہیں، ساڈا جو عمل ہوئے گا ساڈیاں عملی کتائیاں تے ہے نے، عملی غلطیاں تے ہے نے، لیکن ساڈا عقیدہ قرآن والا، ساڈا عقیدہ نبی دے فرمان والا، ساڈی اسی اپنی بیعت نہیں کراندے، اپنے مرید نہیں بناندے لوگاں نو، اسی لوگاں نو مرید بنانے ہاں یا رب دے قرآن دے یا رب ذوالجلال دے مرید بنانے ہاں یا آمنہ دے لال دے مرید بنانے ہاں، ساڈی دعوت ہے۔ فرمایا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ، ترجمہ سن لو، اور جو لڑ لگیاں سو تر گئیاں، ایندے قرآن دے نبی دے فرمان دے، اور جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، ایس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، تے جس نے روح گردانی کیتی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں
تے غرق ہویاں وچ پانی فرماندے نے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی پھر نہ کہ اجے سانو قرآن سنان والا کوئی نہ آیا پھر نہ کہ اجے نبی دیاں حدیثاں سنان والا کوئی نہ آیا پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی اہدنا الصراط المستقیم اور سیدھا رستہ سڑک محمدی تے میں کی صفت سناواں آجو رل جو قرآن حدیثی اور رحمت ٹھنڈیاں چاواں آجو قرآن والے بن جاؤ نبی دے فرمان والے بن جاؤ اللہ اکبر اما ایسا کہندیاں میں سونیا میں جگ چھڑ سکنی ہاں جگ دا امام نہیں چھڑ سکتی اپنا باپ چھڑ سکنی ہاں ماں ام رومان نو چھڑ سکنی ہاں تے تواڈیاں جتیاں تو کائنات دیاں دولتاں قربان کر دیواں گی واہ ماں ایسا تیرے اس جملے نو ترازو دے ایک پلڑے چ رکھ دیتا جائے احد پہاڑ نو ایک پلڑے چ رکھ دیتا جائے اس جملے دا پھر بھی مقابلہ نہیں ہو سکتا ساری کائنات اس جملے دا مقابلہ نہیں کر سکتی ایویں تے نہیں انہاں دیاں عظمتاں دے بارے اللہ دا قرآن پڑھیا پیا ایویں تے نہیں انہاں نو اللہ نے دنیا تے جنت دے سرٹیفکیٹ عطا فرمائے نے ایویں تے نہیں آسماناں تو جبریل سلام لے کے آیا کچھ ویکھ آئیے نا جنہاں نے تن منامنا دے لال تو وار چھڑیا ہے جنہاں نے زندگیاں نبی دے نامے لا دیتیاں نے اللہ اکبر اللہ آپ فرماندے نے ایسا مشورہ کر لے آندیاں نے سونیاں اسی انجی واقعہ چ زندگی گزاراں گیاں انجی ٹائم پاس کراں گیاں اللہ اکبر اللہ میرے بھائی ذرا غور تے کرنا توجہ تے کرنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ پھر پڑھو درود صلی اللہ علیہ وسلم کروڑوں بار اما عائشہ فرماندیاں میں نبی پاک دے نال انج سفر تے جا رہی ہاں تے سفر تے جاندے ہاں واپسی تے میرا ہار گم ہو گیا نبی پاک نے خیمے لا دیتے تے آپ فرماندے نے اے میرے صحابیوں ہار لبو ہار لبدیاں دیر ہوگی تے میرے نبی اما عائشہ دی گود دے اندر اپنا سر رکھیا ہے تے نیند آ جاندی ہے میرے نبی سو جاندے نے صحابہ ہار لبدے پھردے نے ہار لبدیاں دیر ہوگی لیٹ ہوگی نماز دا ٹائم قریب ہے ہار لبدا کوئی نہیں تے پانی بھی نہیں ملدا پیا صحابہ نے گلاں کرنیاں شروع کر دتیاں ابو بکر تیری بیٹی نے ہار گم کرنا سی تے ساڈیاں نمازاں لیٹ ہونیاں سی تے ابو بکر نو غصہ آیا سیدھے خیمے نبی پاک دے چائے تے آ کے اپنی بیٹی نو حجاں ماریاں آندے نے تو پوری امت نو وقت پا چھڈے آئی ہار نہ گم کر دی تے نہ لب دے اما ایسا فرماندیاں نے مینوں تکلیف تے بڑی ہوئی درد تے بڑی ہوئی پر میں اپنے جسم نو ہلایا نہیں کتے میرے مصطفیٰ دی نیند خراب نہ ہو جائے میرے نبی دی نیند خراب نہ ہو جائے انج کر کے اللہ پاک نے اما عائشہ دی پریشانی تے قرآن بنا دیتا اللہ پاک فرماندے نے فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا اللہ دے سونیا صحابہ پریشان ہوئے نے انہاں نو کہہ دیو میرے صدیق نو کوئی گل نہ کرن میرے فاروق نو کوئی گل نہ کرن آ پانی نہ ملے تے مٹی نال تیمم کر لیا کرو نماز پڑھ لیا کرو اللہ دے میں اتاں دی بھی قبول فرما لواں گا
پریشان اما عائشہ ہوئیاں نے، پریشانی ماں عائشہ تے اللہ نے پوری امت شان کر دیتا. تسی ایویں گھبرائے کھڑے جے، میری بندی عائشہ نو ایویں پریشان کر دے جے. آپ پانی نہیں ملدا تے تیمم کرو. تیمم دا پتہ کیویں کریدا؟ بخاری چ لکھیا ہے نبی علیہ السلام نے فرمایا بسم اللہ پڑھ کے نا تے ہاتھ زمین تے رگڑنے نے صاف مٹی تے اس تو بعد انہوں نے پھونک مار لینی یا جھاڑ لینا تے کھبا ہاتھ بیک سائڈ تے سجے ہاتھ تے پچھلی سائڈ تے اور انج کر کے ہاتھ مار کے نا تے انج کر کے ہاتھاں تے مارنے پھر چہرے تے مار لینا پھر دعا پڑھ لینی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ. اللہ نے تیمم کر لو میں تانوں پاک کر دیا. اللہ تے ایداں دا ہی سفر ایک ہور کیتا ہے میری تے تواڈی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے میرے مصطفیٰ دے نال میرے نبی جدوں بھی کسے سفر تے جاندے تے قرہ پا لیا کر دے. قرہ اندازی دے نال جدا نہ نکلدا اس بیوی نو نال لے جاندے، بے انصافیاں نہ کر دے. اما جی فرماندیاں نے نبی پاک نے قرہ پایا نہ میرا نکل آیا تے نبی پاک مینوں لے گئے. 5 ہجریے غزوہ بنی مستلق دیاں تیاریاں نے. غزوہ بنی مستلق اے جنگ لڑی گئی 5 ہجری دے اندر اے جنگ ہوئی ہے تے ایتھوں واپسی تے مدینے دے قریب ہی رات دا ٹائم ہے ایک جگہ تے پڑاؤ ڈالیا. اما جی فرماندیاں نے اس سفر تے بھی میں اپنی بہن اسما دا ہار منگ کے لے گئی سام تے رات ہوئی تے صحابہ نے کوچ دیاں تیاریاں شروع کر لیاں. رات دا کچھ حصہ باقی ہے تے صحابہ تیاریاں کر رہے ہیں تے میں قضائے حاجت واسطے چلی گئی تے قضائے حاجت تو فارغ ہو کے واپس آئی تے صحابہ تیاریاں کر رہے ہیں تے آندیاں نے میں گلے چ ہاتھ ماریا ہار ویکھیا تے مینوں ہار کوئی نہ نظر آیا. ہار ڈگ پیا تے میں اتھے گئی قضائے حاجت والی جگہ تے میں کیا شاید میرا ہار ایتھے گم ہو گیا ہوئے تے ہار لبدیاں لیٹ ہوگی. قافلہ کوچ کر گیا صحابہ چلے گئے تے میں آئی تے اس جگہ تے بہ گئی جس جگہ تے میرا ہودج سی تے صحابہ نے اونجی ہود چک لیا. 4 بندے لگ کے ہودج چک کے تے اسواری تے رکھ دے سی. ہلکیاں پھلکیاں ہوندیاں سام کھان نوں کچھ ملدا کوئی نہیں سی اینا وزن بھی کوئی نہیں سی. 40 دن چولہے تے اگ نہیں سی بلدی. پانی پی کے کھجوراں کھا کے گزارے کر چھڈی دے سی. اما جی فرماندیاں نے ہودج چکن والیاں بھی نہ ویکھیا تے میرا ہودج خالی ہے کہ نہیں. او چلے گئے میں اتھے آ کے بہ گئی چادر لے کے بیٹھی تے مینوں نیند آ گئی. میں سو جانی ہاں تے صفوان بن معطل دیاں ڈیوٹیاں لگائیاں نے. صفوان تو ساریاں تو آخر تے آنا ہے کوئی چیز بچی ہوئے او لے کے آنا ہے. صفوان کہندا ہے میں آیا ویکھیا اما جی لیٹیاں نے پردے دیاں ایتاں اترن تو پہلے کہندے نے میں ماں جی نوں ویکھیا سی تے میں ویکھ کے پہچان لیا. آندے نے نبی دی بیوی مومنہ دی ماں ایتھے رہ گئی ہے. اما جی فرماندیاں نے صفوان نے مینوں ویکھ کے اے کلمے کہن انا للہ و انا الیہ راجعون. آندے نے انا للہ پڑھیا ہے تے اسواری بٹھا دیتی ہے. اما جی فرماندیاں نے میں اٹھ کے اسواری تے بہ گئیاں تے اسی دوپہراں تو پہلے قافلے والیاں دے نال مل گئے. اما جی فرماندیاں نے اس قافلے والیاں دے نال عبداللہ بن ابی منافق بھی سی منافقاں دا سردار بھی سی. انہیں ویکھ کے بولیاں ماریاں مینے تے تانے دتے. آندا ہے او عائشہ پیچھے رہی ہے کوئی گل ضرور ہے جڑی صفوان بن معطل دے نال آ رہی ہے کوئی وجہ ضرور ہے. اور ظالمہ
نبی دی بیوی تے مومنا دی ماں تے تہمت نہ لگیا، تو غرق کیوں نہ ہو گیا، تو مر کیوں نہ گیا، تیری زبان گونگ کیوں نہ ہو گئی، تو مومنا دی ماں تے تہمت نہ لگیا، تینوں شرم ہی نہ آئی۔ اللہ اما جی فرما دیاں نے مینوں جاندے آئی تیز بخار ہو گیا تے میں گھر دے اندر آقا باہروں ہی آندے نے، آپ کو فرماندے نے گھر والے عائشہ دا کی حال ہے؟ اما فرما دیاں میں ٹھیک ہاں، آقا دیاں پہلیاں محبتاں کوئی نہیں، پہلے پیار کوئی نہیں، آپ اگے میرے کول پہ جاندے مینوں دم کیتا کر دے، اگے میں جتھے منہ رکھ کے برتن چو پانی پیندی نبی پاک اوتھے منہ رکھ کے پانی پیا کر دے، میرا جھوٹا پانی آمنہ دلال پیندے، ہن او پیار کوئی نہیں، او محبتاں کوئی نہیں۔ اما جی فرما دیاں نے میں ایک دن مستہ دے نال باہر قضائے حاجت واسطے جا رہی ہاں تے قضائے حاجت تو واپسی تے مستہ نے انج کر کے کپڑا برقع چادر اڑی تے ٹھڈا لگا ڈگن لگیاں تے آندیاں نے حالا کا مستہ وے مستہ تو ہلاک ہو جاویں، وے مستہ تو برباد ہو جاویں۔ تے اما جی فرما دیاں نے میں کیا سونیا، اما جی فرما دیاں نے میں کیا نہیں اما مستہ تو مستہ نو کیوں برا پیانی ہے، او تے بدری صحابی ہے، او تے بڑا اچھے درجے والا ہے، بڑا نیکوکار ہے۔ تے اما جی مستہ کہندیاں نے نہیں ایسا بولیے تینوں تے پتہ ہی کوئی نہیں جنہاں نے تیرے تے الزام لائے نے، مستہ بھی انہاں منافقاں دے نال رل چکیا ہے جنہاں نے تیری عزت نو خاک دے اندر ملان دیاں کوششاں کیتیاں نے۔ اما جی فرما دیاں نے میرے پیروں تھلوں زمین نکل گئی، میں کیا نہیں مستہ مینوں ساری گل تے سنا دے۔ اما جی نے ساری گل سنی تے آندیاں نے میں جلدی جلدی کر چلی گئی تے میں آمنہ دے لال نو آکھیا سونیا میں اپنے پیکیوں تے جانا چاہنی ہاں، جے پہلیاں محبتاں ہوئیاں آقا نہیں جان دیں گے۔ آپ فرماندے نے عائشہ جا چلی جا، عائشہ جا چلی جا۔ اما جی فرماتیاں نے غلام نو نال بھیجیا ہے، میں نبی پاک تو اجازتاں لے کے اپنے باپ دے گھر چلی جانی ہاں تے میرا باپ اوپر بالا خانے تے قرآن پڑھ رہا ہے تے دروازہ کھٹکھٹایا، میری ماں میں رومان ملیاں کلے جنن لایا۔ اما جی آندیاں نے میں کہ امی پتہ لگیا ہی کسے گل دا؟ آندیاں نے ہاں پتر پتہ لگا ہے، آندیاں نے میرے ابو نو بھی پتہ ہے، آندیاں نے ہاں بیٹا تیرے باپ نو بھی پتہ ہے، آندیاں نے امی میرے نبی نو اس گل دا پتہ ہے الزام دا۔ فرمایا پترا ہاں ساری گل پورے مدینے دے اندر آگ دی طرح پھیلی پئی ہے، میرے آقا بڑے ہی پریشان نے، میرے آقا ممبر تے کھڑے ہو جاندے نے، آپ فرماندے نے اوے میرے صحابیو تانوں پتہ ہے منافقین نے مینوں بڑا پریشان کر دیتا ہے، جدے تے تہمت لائی ہے او مستہ او جو صفوان میری اجازت تو بغیر کدے میرے گھر تک نہیں آیا تے ایسا تے بولی ہے، ایسا تے تہمت لانے والے نے مینوں بڑے دکھ دیتے نے۔ ایک صحابی کہندا سونیا اجازت دیو جے ساڈے قبلہ تونی لا دئیے۔ آپ فرماندے نے علی دس ایسا دے بارے تیرا کی خیال ہے؟ آندے نے سونیا بریرہ نو پوچھ لو، بریرہ کہندی ہے سونیا ایسا دیئے نہیں کو غلطی میں دیکھی ہے، آٹا گون کے رکھ دی سو جاندی ہے، بکری آٹے نو منہ مار جاندی ہے، پر سونیا ایسا دا دامن پا کے، ایسا دا دامن اور کہہ دو ایسا دا دامن سونے ایسا دا دامن پا کے ایسا چ کوئی غلطی نہیں۔ اللہ اکبر اللہ تے میرے نبی حضرت عمر کولے جاندے نے کہندے نے عمر تو ہی دس دے ایسا دے بارے تیرا کی خیال ہے؟ تے حضرت عمر کہندے نے سونیا پہلے اے تے دسو ایسا دے نال تواڈا نکاح کنے کیتا ہے؟ آپ فرماندے نے عمر ایسا دے نال نکاح کیتا ہے تے عرشاں والے رب نے کیتا ہے، بخاری چ لکھیا ہے فرشتہ میرے کولے کئی بار ایسا دی تصویر لے کے آیا ہے تے بخاندا رہیا ہے نا۔ اللہ اکبر اللہ عمر تلوار پڑھ دینے کہندے نے سونیا مینوں اجازت دیو میں نہ منافقاں دیاں دھونا لا دیواں۔ سونیا میرا پورا یقین ہے
جس نبی تے اللہ گندی مکھی نہیں بہن دیندا، اس نبی دے بستر تے اللہ ناپاک عورت کدے بھی برداشت نہیں کرتا۔ سونیا ایسا دا دامن پا کے نبی علیہ السلام کر جاندے نے۔ ادھروں صدیق کہندے نے رون دیاں آوازاں آئیاں، آندے نے بیٹی کی گل، آندے نے اما ام رومان کہندیاں نے ابو بکر اینوں پتہ لگ گیا تے روئی جا رہی ہے۔ ابو بکر تین سینے نال لاندے نے، آنسواں دیاں چڑیاں بج جاندیاں نے۔ اور میرے دوستو منڈی مدرسہ دے رہن والےو، تیاں دکھی ہون تے ماپے باویں پیڑے بھی ہون تے تیاں نو ماپیاں دے دروازے تو علاوہ کوئی دروازہ نہیں جے چنگا لگدا۔ دکھی تھی آخر ماپیاں دے دروازے تے آندی ہے تے میرے مصطفیٰ دیے بیوی پولی پالی عائشہ نو ابو بکر آندے نے تیے اس موقع تے تو ساڈے گھر نہیں سی آنا، چل نبی دے گھر چلی جا، جدوں کو اللہ دا حکم آئے گا پھر آ جائیں۔ نبی پاک دا یار ابو بکر اوویں بیٹی نو لے کے آ گئے نے تے ایک پاسے سجے صدیق بیٹھے نے، کھبے ام رومان بیٹھیاں نے، ادھروں میرے نبی آ جاندے نے، آقا سلام بلاندے نے تے چار پائی تے ایسا دے کول پہ جاندے نے۔ اما جی فرماندیاں نے ایک مہینے تو اوپر دن گزر گئے نے، نبی پاک کدے بھی پورے مہینے چ میرے نال آ کے کول نہیں بیٹھے تے کول آ کے بہ جاندے نے۔ آپ فرماندے نے ان کنتے علممتے فتوبی الاللہ، آپ فرماندے نے ایسا بندیاں کولو غلطیاں ہو ہی جاندیاں نے، جے تو کو گناہ کر بیٹھی ہیں تے معافی منگ لے۔ آندیاں نے سونیا آنسو رک جاندے نے، آندیاں نے سونیا انت رسول اللہ، سارا جگ گلاں کردا میں برداشت کر دی، پر تواڈے بستر تے تا بچپن تو ہی زندگی گزاری ہے۔ 6-7 سال دی عمر چ نکاح ہویا، 9 سال دی عمر چ رخصتی ہوئی ہے تے سونیا محبوبہ تواڈے تے اینی توقع نہیں سی۔ آندیاں نے میں انج کر کے نبی پاک تو اپنا چہرہ پھیر لیا ہے، میں چار پائی تے لیٹیاں اپنا چہرہ بدل لیا ہے تے میں ایستا ایستا دلی دل اندر اپنے رب نال گلاں کرنیاں شروع کر دتیاں۔ میں کیا سونیا اج میرا تے تواڈا او حال بن گیا ہے جناب یعقوب علیہ السلام دا مینوں نام ہی یاد نہ رہا۔ میں کیا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون، میں تے صبر ہی کرانگی، اویں صبر کرانگی جویں جناب یعقوب علیہ السلام نے کیتا سی۔ اللہ اکبر اللہ۔ آندیاں نے میں ایسا ایسا رب نال گلاں شروع کر دتیاں، اللہ جی تو مینوں آخری نبی دی بیوی تا بنا دتا ہی، اللہ اپنے نبی نو تسلیاں بھی تو آپ ہی دے دے۔ اللہ تیرے نبی نو کون دسے میرا دامن پا کے، اللہ تیرے نبی نو بھول کے پا گئے نے، اللہ تو آپ ہی تے آوازاں ماریاں نے۔ اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ۔ اللہ تو آپ یا کیا سی کوئی دکھی مینوں بلائے تو میں او دیاں سننا وا، اللہ تو آکیا سی غیرتی نہ منگی تے میں تو منگدا بھی نہ سنگی، میرے بوئے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، اللہ مینوں کتے ہور جان دی لوڑ نہیں، تیرے در وچ کوئی توڑ نہیں۔ اللہ تو آپ ہی آکھیا سی او جے تو نہ منگے انسان نہیں، میں عطا نہ کرا رحمان نہیں۔
اللہ تو تے آپ ہی آوازاں ماریاں نے اما جی فرما دیا میں رب دی کنڈی کھڑکانی شروع کر دیتی تے اللہ نے میریاں دعاواں سن لیاں انج کر کے منجی تے بدن پینا شروع ہو گیا تر تر دی آواز آنی شروع ہو گئی نبی پاک دی پشانی مبارک تے پسینہ موتی بن بن کے ڈگ رہا ہے تے مینوں فوراً یقین ہو گیا یقیناً اللہ میرے بارے کو حکم نازل فرمائے گا اما جی فرما دیا نے نبی پاک نے اینج پسینہ صاف کیتا آپ فرماندے نے ایسا تینوں مبارک ہوئے ایسا تینوں مبارک ہوئے اللہ نے تیری عظمت تیری پاکی تے قرآن دا پورا رکوع نازل فرما دیتا ہے تیری شان تے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے اللہ اکبر اللہ اما جی عائشہ صدیقہ کتنی عظمت والی ہے اور جراج ولی تے الزام لگے دودھ پیندا بچہ بولدا ہے ماں مریم تے الزام لگے دودھ پیندا بچہ بولدا ہے او میرے ویر غور تے کرو نا یوسف نبی تے الزام لگے چھوٹا بچہ بولدا ہے واہ ماں میں تیری عظمت تو قربان جاواں میں صدقے جاواں نہ کو بڑا بولیا ہے نہ بچہ بولیا ہے ماں ایسا دیاں باریاں آئیاں نے کہ آسمانہ تو میرا تیرا رب سچا بولیا ہے عظمت والیاں ماں عرشہ والا آپ بولیا ہے میں تے ایویں لگدا ہے میرے مصطفیٰ نے عدالت لگا رہی ہے ایک پاسے ابو بکر صدیق ایک پاسے ام رمان آمنہ دے لال انج کر کے عدالت لگا کے بیٹھے نے اللہ عدالت دے اندر آپ اترایا اللہ نے آپ دسیا لوگوں میری عائشہ دا دامن پا کے عائشہ دا دامن ماں عائشہ دا دامن پا کے ماں عائشہ پاک میں امی عائشہ پاک میں ایتھے ایوی بات دا میں جواب لینا چاہنا پرے دے بندے جے پچایت دے بندے جے جج بنان لگا وا مینوں اے دسو مہینے تو اوپر میرا نبی پریشان رہا ہے اللہ نے مہینے دے بعد ماں عائشہ دی عظمت قرآن نازل فرمایا ہے لولا اذ سمعتم لولا اذ سمعتم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا سبحانك هذا بهتان عظیم سونیا جدوں انہوں نے تہمتاں لائیاں سی منافقین نے تے تسی یہ کیوں نہیں آکھیا اے تہمت بہتان ہے ایک مہینہ میرے نبی پریشان رہنے ایتھے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا اگر نبی عالم الغیب ہوندے تے مہینہ پریشان رہندے نبی علم غیب جان دے مہینہ پریشان رہندے کٹ نہ تانو قرآن دے وچوں مینوں رب کبریات دی قسم نبی عالم الغیب ہوندا مہینہ صحابہ کولوں مشورے نہ کردا جے اپنے باپ دے انہاں آیاتاں نو قرآن وچوں کٹ دے یا پھر اپنا علم غیب دا دعویٰ کرنا چاہدا ٹھیک ہے گل اے قرآن ہے قرآن سورہ نور دا رکوع 18ویں پارے چ اللہ نے کیوں نازل فرمایا ہے میں شادی طہارت نازل فرمایا ہے اللہ دسنا ہے چاہندے نے کہ میرے نبی دی بیوی ایسا بھی پاک ہے تے میرے تو علاوہ علم غیب جانن والی بھی کوئی ذات نہیں علم غیب صرف اللہ ہی جاندا ہے لو میں گل نو مکاواں آقا دے پسینے نو معاشہ میں صاف کیتا آقا دے پسینے نو معاشہ میں صاف کیتا تائیوں ایسا دی چادر دا تائیوں ایسا دی چادر دا لوگو مہکار بڑا سونا
تائیوں ہے شادی چادردا لوکو مہکار بڑا سونا کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں تیرے سر دا شانی تیرے سر دا شانی سردار بڑا سونا او جڑا گل نال لایا اے شانی تیرا ہار بڑا سونا عرشاں اتوں مولا نے عرشاں اتوں مولا نے اے دتیاں گوائیاں نے عرشاں اتوں مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا لوکو کردار بڑا سونا او میرے سونے دی بیوی دا لوکو کردار بڑا سونا لولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم